یا علی تھوڑے تھوڑے نال تھی ہوا ایک ایک فٹ گیا ہوں جیرے پیچھے بیٹھے ہونا مہربانی ہو سی میں ہر مجلس سے اپیل نہ کرا آپ کوشش کی تھی کرو اگے بیٹھے کرو مظلوم دے دیہاڑن محرم دے رومن دے دیہاڑن توڑے ایک ایک منٹ قیمتی ہے بڑی مہربانی ہو سی چھوٹے بچے تو سا نال تھی ہو شاباز شاباز اٹھی کے تھوڑے تھوڑے نال تھی ہو چاچا تسی نال تھی ہو تھوڑے یہ جگہ خالی میں بجماعت نماز پڑھو پہلی صف علی کو نماز دا ثواب زیادہ ہے میں کالی گزارش کی تھی حسین چھڑی نماز نہیں بچائی حسین مکمل دین بچائے دین دا وارث حسین ای چونڈا لے غلط بیٹھیں جیرے پیچھے تھوڑے گیا ہوں جو بڑی میں سیدیں ہاتھ بد دکھنا بڑی مہربانی مجلس دا ماحول بڑھ ویسی ساؤنڈ ہے تو بہت چنگا تے یہ کو چلاون والا بندہ کون یا تو کوئی کو چلاون والا منگاؤ تے یا وات یا ساؤنڈ چنگا منگاؤ تے وات پیسے میں دے سا ساؤنڈ والے کو میں یہ کچھ کر سکتا ہوں یہ دی کخ دی سمجھ نہیں آتا صلوات باواز بلند ایک رات محرم میں کو پڑھنا پہ گئے جلال پور بھٹی ہیں اس پہ جان دو جلال پور بھٹی ہیں اور حافظ آباد ضلع اور تقریباً پنڈی بھٹیاں تو اگیں کافی حسین دی قبر دے آتے کدا بناوٹ نہیں کی تھی نہ سارے پیو کی تھی نہ ڈاڈے نہ سا گناہ دی تنے بناوٹ دی جا ہے تو سا مومنوں کو دسیں دا بیاں بھی دھمی 5 بجے گیاں تے وقت سارا دی سفر اتھا 12 تو ایک پڑھ کے تے وقت ہون تو سامنے آئے کھڑا وقت دو جائیں تھی تو پڑھ کے تے وقت میں ساری رات سفر کرے سو یہ تو دعاوان دا نتیجہ یہ تو ہر شے مک ویندی ہے تو دعا شروع تھی ویندی ہے ایویں نا دعا بہت بڑا خزانے دعا بہت بڑا وسیلہ ہے دعا ہے مالک اس تڑے نو تا قیامت بات تے شاد رکھے جنہاں بزرگ ایٹ رکھی اس بارگاہ دی ماں حسین دی انہوں دے درجات بلند کرے تو دے سارے مرمین لاوارے سزادار ملت دے شہداء ذاکر علماء ماتمی حضرات تمام دے درجات بلند ہوئے ایسی صلوات پڑھو تو سنسارن تے مدینی علیہ سید راضی ہو پوئیں اجازت ہے میں نوکری پاک شروع کرا تواری حیاتی ہوئے ان دی ذات دا ایک سجدہ نہیں ہزاراں نماز پڑھی کر سن دے پہ ہو نماز بہت ضروری ہے اور ایک بندے بے شکا کہ بے سارے چپیں نماز اتنی ضروری ہے رضا دے بابے 14 سال کھڑ کے لوہے دے پنجرے پڑھی ہے کوئی سمجھ آتی بھی میں نوکر بڑی مہربانی میں باقاعدگی نال تو میں تیاری دا جملہ سنویں نا مسائب بھی پڑھ دیں چاچا بھئی اگلا کیوں اتنے مضمون 4 گھنٹوں دے ڈوکھیں فضائل ختم مسائب سن جتنی دیر تو سن سے میں پڑھ سا میرے بعد ہی میں پڑھنے میرا پیارا عزیز ہے مولا کو زیادہ اچھا لالا دے تھوڑا جی فضائلی کرو مذہب اسلام اگو ان فرقے ایویں نا 73 فرقے تے جیڑا عزادار جا امام دے دور جو بھائی جان آئے تے ٹر گئی ہے بروز معاشر ہوں اپنے امام دے نال اٹھی جڑے ہیں
یہ تھوڑا آواز کھلتا نہیں تھا. بڑی مہربانی. ان دی ذات دا ایک سجدہ نہیں، ہزاراں لکھاں کروڑاں سجدے کر، ان دی ذات دا ایک کو شکریہ ادا نہیں کر سکدا تے کو 12 امام عطا کیتے، 12 دے 12 سید، 12 دے 12 معصوم. اور بھائی جان تو اتنا خوش نصیب ہے، میں سید تے کو مبارک دینا کیڑی گل دی؟ کہیں دے امام دی اعتراض نہیں، یہ بزرگوں دی مثال ہے، بڑھڑے بیٹھے نہیں بھی کہیں دے بھیڑے تے اعتراض نہ کر، اپنے چنگے تے اعتراض نہ کروا، جیو جائے کہیں دے ان اللہ انہوں دے نصیب کرے. مگر تو کیڑا خوش نصیب ہے جڑے تے کو 12 امام عطا کیتے، اس 12 دے 12 ایک 4 دیواری جو عطا کیتے ہیں. سن دے پہ ہو؟ بڑی مہربانی. مجلس ہی بولے کرو، کہیں ذاکر مولی دی گل نہیں. تیرے چھیوہ معصوم فرمائے دے میں امام وعدہ پیا کرے نا جڑے انسان ذکر توحید اللہ دے ذکری جو رلوجی زبان جڑی زبان ذکر شبیری جو بلندی علی دا معصوم بچڑا فرمائے دے قبر اچ ونجنے ہی سوال اور جواب دے ٹیم، اس بولن علی زبان اچ سوال اور جواب دے ٹیم، کلہ تو حسین قبر دے وچ سوال اور جواب دے ٹیم، کوئی غیر بندہ ضامن نہیں. میں امام وعدہ پیا کرنا جڑا انسان ذکر توحید اللہ دے ذکر جو بلندہ ہاں اور جڑی زبان ذکر شبیر جو بلندی ہے، معصوم فرمائے دے اس زبان دا میں امام ضامن ہاں. ایسے امام بڑا جڑے اتھے بھی کمے آمین، چھوٹے بچے قبر اچ حشر اچ، اور تو ایڈا خوش نصیب ہے تو فخر نال بھائی جانے گل کر سکتے ہیں. میڈے او راہبرین جنہ دین بچائے، چھڑی نماز نہیں، مکمل دین. یزید چاندہ کیا ہاں یار یہ نا پتہ تو لگے نا محرم جو ہے دنیا کو پتہ تو لگے جو مقصد دو مقصد زندگی ہوئی. ایک بندہ بولے میں پڑھنے دا لطفی تو آئے. ہاں ہر بندے دے نصیب اچ نہیں کہ حسین دی پھوڑی تے آوے، ہر بندے دے نصیب اچ نہیں پھوڑی تے آوے تے بولے. جڑے نیوے پہ بولیں دے زبان ہو بولیں دی جڑی زبان اللہ کو چنگی لگے، جڑی زبان 5 12 14 کو پسند ہوئے. مل کے حیدری بڑی مہربانی. مقصد 2 اور قیامت تک رامنے 2 مقصد خان سے. مقصد یزید بھئی یزید کیا چاہتا ہاں تے حسین دا مقصد تھیمن کیوں نہیں دیتا. یہ ملا یزید دی سپورٹ کر دیں 1400 سال تو اوہ مولوی نین جڑے دن جلدی کرو تاریخ کھڑا پڑھ دا ان ایک گلان تا مجبوری ہے نا کہ تا کرنی ہے نا ایمیں نہ بھائی جان کہا کو پسند ہوئن یا نہ ہوئن. وہ مولوی نین جڑے دن جلدی کرو جمعہ قضا پیا تھیندے نبی دے بچڑے کو شہید کرو. سنو دے بے ہو کلمہ گو ہیں اوہی یزید دے سپورٹر ہیں. اس ڈامی تو گھن کے آج تائیں قیامت تک کئی مولوی ہیں جڑے یزید دی سپورٹی جن کوئی ہیں آزادار جڑے حسین ودے کریں دن جڑے نیوے پہ بولیں دے چیلنج پیا کردہ حسین تے حسین دی بھین آلیہ نہ ہوں دی دھی بھین دی شناس نہ ہوں دی. حیدری آئل یعنی کہ بھین تے بھرا دی محنت یزید دا مقصد کیا ہاں؟ یزید دی حکومت دا پتہ ہی 60 ملکان تھی. قاضی صاحب ایک ضلع تے کہیں دی خان صاحب حکومت ہوئے نا ایم این اے منسٹر ایم پی اے صاحب جھلین دے نہیں
جے ووٹ نہیں دیتے باؤں دا اقتدار ہے تو وقت کوڑا پرچا ایویں ہیں میں تو سیاست ایران میں کو تو پتہ خدا دے بندے حق تے بولے کرو ووٹ نہیں دیتے تو وہ بکری چوری دا پرچا کروا دیتے بھی میں کو ووٹ نہیں دیتے حالانکہ ہوں دا بندہ بے گناہ ہے ایویں ہے نا چاچا جن دی ذلتی حکومت ہوئے ڈی پی او ڈی سی او محتاط ایویں بے جتنے چھوٹے افسر تو جڑے چوب بیٹھی ہوتے جائیں کمینے یزید دی حکومت ایک صوبے تے نہیں ایک ملک تے نہیں جن دی حکومت چاچا ہائی 60 ملکاں تے این واسطے تائیں یہ پروجیکٹ رمک تاریخ پڑھ دوستو تو جان دے اتھو لوگ گئن کربلا دی جنگی چ رمک پرویا تاریخ پڑھی کر ایویں نہ بھائی جان اتھو لوگ گئن این واسطے ہوں پٹی تے شیعہ دا نا نشانی کوئی نہیں سارے ہوئے اتھو ہی گئن اتنے تک یزید دی حکومت تھی کوئی شام دا زوار بیٹھا ہے تا ہاتھ ہوتا کرے زندگی ہوئی 2 3 4 بندے شام دے زوارو چلو جیرے نہیں گئے این محرم دا صدقہ جھولی چاہ کے دعا پیا کردہ مالک تو کو بھیڑ تے بھرا دی نگری دکھاوے بھائی جان تو سا میری گواہی دے سو 2012 چ میں گیا 2012 چ میں شام گیا اس ویلے سستی ہے 12 چ واہ واہ زندگی ہوئی اچھا ماشاءاللہ مولا زندگی کرے سے اچھا 2012 چ میں بھی زواری دے گیا حاجی صاحب بھی گئے میں تو کل گواہی منگنا چاہنا تخت ڈٹھو سی تسا ایویں نا تخت بہت اچھا ہے اچھے جے تخت یزید کمینہ بے کے شراب پیویا اگو وکی ہوئے لوگ ہوئے نا مشیرہ نے مشورہ کیتا ہے میں انہاں دے سامنے شراب پیتی ہے تا حرام اے بولے نہیں اگو جڑے مشیر ہیں انہوں کہ تو فتوہ جاری کر تو آرڈر کر انہوں جی آرڈر کی جی شراب حلال ہون جی میں تو چپ کر کے بیٹھے ہیں حسین چپ نہیں کی تھی مدینے جو ہاتھ اٹھے حسین ابن علی دا جائیں فرمایا نہیں کمینہ جو میرے نانے دی شریعت جو حرام ہے قیامت تک حرام ہو سی حیدری لو چنگے لگ دے پین یا چھوڑ دے وہاں بولو خدا دے بندے حیدری زندگی دراز جو حرام ہے بولو کہیں فرمائے حسین حسین ابن علی اکبر دے بابے چاندہ کیا یزید مکمل دین اجاڑنا چاندہ ہا حاجی صاحب اگے بھی ملا مولویاں گمراہ کیتے سادے سنی بھرا کوئی سادے لوگی نا سادے آمین مجلس پاک کی چاوین یہ پورا سال تے کو قبرہ یاد نہیں تے کو مولوی لا رہی تے معاشر دے میدان اچ نبیان دا سرداری تے کل پوچھی مولوی تے آنکھیں تے لگ کے سال دے بعد تے کو اپنے رشتہ داران دیا قبرہ یاد آئیں تے میرے حسین تا دین بچائے حیدری حسین مکمل قاضی حسین دین بچائے حیدری حسین نانے دی شریعت بچائیے لالا میڈو ریکھن یاد حسین تو آدھے منت بھی کرتا ہوں لڑنا پھرنا نہیں میں سارا اندر نوک کر رہا ہوں باہمیں کو شیعہ جو سننی ہے مگر ایک تکلیف تھی دی اتنی بندہ محنت کرے بندے دیکھیں نہیں ارمان تا لگ دے تو میری جہاں کھڑوں میں تے کوئی لگ سی یہ بڑا قیمتی ٹائم ہے تے کو میں کو پتہ ہی نہیں حسین کیڑی ہستی دا نہ ہے جتنی دیر تو مجلس جبان ہے تیری زندگی چ نہیں لکھی دا حیدری جائیں نانے دا قرضہ نہیں رکھا حیدری یزید کیا چاہتا ہاں کوئی بندہ محمد دی شریعت عمل نہ کرے یزید دے حق تھی جلوس کٹی ودن مولوی حضرات تو انہوں کو تو صلاوات حق کے جواب نہیں بنا نڈیوں تو وقت محرم کیا ہے ساری ازاداری کیا ہے وہ بول دا صحیح میں سیدہ سلطان زاکر دا پترہ میری ٹکے دی حیثیت نہیں این 4 دیواری میری کوئی حیثیت نہیں نہ میں کوئی مخدوم ہاں نہ میں بڑا نواب ہاں میں
کوئی ہوئے بھامے خان ملک بھامے عمران خانی آوے نا تے بھامے زرداری تے نواز شریف جدہیں چار دیواری قدم رکھسن غریب امیر کٹھے باسن جڑے چپ کر کے بیٹھے ہو بھائی جانی تا ہکو سردارے ہوئے اکبر دا بابا مل کے حیدری حیدری اچھا جڑا بندہ یہ گل تے خوش تھی دے حسین کو سردار میں نے مل کے نعرہ ایسا مار تیری آواز نجف تک مجھے مل کے نعرہ حیدری واہ واہ چاچا بڑھڑا جھولی چاہ کے دعا پیا کردہ چٹی ڈاڑی اللہ دار حق ادا کی تئی مجلس کو جنت بنا دی تئی تیری میری کیا جرت ہے مجلس دا ڈو جانا جنت ہے مجلس دا ڈو جانا چلو میں آخری گل کردہ پیا تے مسائب شروع کرا میرے بعد ہی میرے پیارے عزیز پڑھنا اے نا کہ جو سید لمبا تھی گئے ٹھیک ہے نا ہاں میں نو کرا سارندہ کہ جو میں بڑا احترام کردہ لوگ میں کو سنان نہیں سکتے کہ میرے اندر دل صاف ہے پیو والی کر جڑا بندہ منافق نہ ہو سی نا تھوڑا جا سخت ہو سی کرے سی سچیاں تیڑا وکیل بن کے ملوں کو جواب پیا دینا اللہ عادل ہے سارے بولو بڑی میرو بے شک اکھائی حق ادا کی تھی جڑا اللہ کو عادل نہیں منے دا حاجی صاحب خان صاحب قاضی صاحب جڑے ٹیک لگے بیٹھے ہو جڑا اللہ کو عادل نہیں منے دا نہ شیعہ نہ سنیے اللہ جانے کیڑی بلا ہے اوکو جو جڑا عادل نہ منے توجہ اللہ عادل ملا شیعہ نال کیوں جان کر دیں اللہ وعدہ کیتے حسین توجہ کر راتی مسلح تے دعا کر سیں کہیں وعدہ کیتے اس تو وڈا عادل ہی کوئی نہیں اللہ پیاد ہے حسین تے میری توحید واسطے سب کچھ قربان کیتے توجہ نہیں آدھے حسین جڑے چپ کر کے بیٹھے ہو اللہ پیاد خان صاحب حسین تے میری توحید واسطے پورا گھر پورا کنبہ قربان کیتے میں اللہ ہی وعدہ پیا کردہ ایک یزید نہیں لکھا نہیں کروڑا نہیں اربا یزید کٹھے تھی ونین اندے ملا سپورٹر کٹھے تھی ونین میں اللہ دوادی حسین قیامت تک میں وعدہ پیا کردہ جت میری خدایت دی ازاداری تھی دی راسی مل کے حیدری مارچا نہ راجیو کو عادل منے نیتا زندگی ہو بھی کیا بات ہے یار ایڈا سونا مجمع ہیرے ازادار ہیرے موتی اس تو کوئی بھی آلہ لفظ جڑا میں کو نہیں پیاندہ اس تو میں لفظ ادا ہی نہیں کر پیا سکتا مخلص ازادار حسین کو بوں پیارن حسین دے نانے کو حسین دے بابے کو حسین دے اللہ کو اے ازادار بوں پیارن پہلا لفظ مصائب دا 28 رجب مدینے دا شہر نانے دی مسجد دی زندگی دی آخری با جماعت نماز پڑھائی بیٹھا ہے جی چاچا نوکرہ ہے کرچا یار حاجی صاحب جی چاچا نوکرہ جوان جی بابا نوکرہ 28 رجب مولا تیرے بابے کو سید دے وے 28 رجب خان صاحب 60 ہجری مدینے دا شہر مدینے دی وڈی مسجد نبویچ کیرے ٹائم دی نماز چاچا اے تیرے بچے دعا کریں پڑھن دا لطف آئے کیرے ٹائم دی نماز ساری ذاکری محنت دی سارے پیو ڈاڑے تاریخ کٹھی کی تھی وقت پیادا پیشی تے دیگر دی نماز وقت پیادا نانے دی مسجد زندگی دی آخری با جماعت نماز جائے ہے نہیں کی تھی گھر تک رونی تا وقت میں رو دیکھ او توڑ تک چاچا بڑھڑی ہاتھ کھڑا کی تھی بیٹھے روندے میں نوکرہ چاچا تیریاں دھیاں دے پردے میں چاچا مولا اے حسنین صدا بطری جائے مالک اندے بابے دے درجات بلند کرے اندے پیو دی بڑی محنت ہے او دورہ جڑا تھالیاں لیا کیسٹا ہوندیاں ہی میں نہ چاہتا تو کوئی یاد ہو سی کسر زینب دے سامنے دکان اندے بابے دی حق بڑھندے اگر تو میں کہیں واسطے دعا مقصود تین تے میں ٹور ونجھے تیرے میرے واسطے کوئی دعا مقصی میں آقا زندگی دی میرے دیکھیں زندگی دی
سارے بولے سو تو میں اگلا لفظ پڑھ سا زندگی دی آخری ناچ کر لینا با جماعت نماز. آج صاحب کئی بندے ہوندے ہیں لفظ کو جلے چن دیں اعتراض کر دیں. میں انہوں نے اعتراض ختم کروں. اعتراض نہ کریں بھئی سید سلطان ذاکر دا پوتر حسین تا مغرب شادی نمازی قاضی صاحب مدینہ دے باروں مغرب شادی نمازی با جماعت پڑھی اگاں کربلا دے ٹبیاں تک با جماعت دامی دی دھمی علی نماز با جماعت آخری سجدہ دامی دے دی جماعت کس گئی. لفظاں دی قدر کرے سے نیال حسین او کلیاں سجدہ دیتا بولو نوکر جماعت کس گئی. سوڑ چنگا نہیں اگر سوڑ تیرا چنگا ہوئے نے بونگڑے مسائب تھی میں نا. اچھا خیر سارا مقدر نصیب جماعت کس گئی. حاجی صاحب سوال پیدا تھی چاچا سی کوئی اعتراض نہ کرے سید سلطان ذاکر دا پوتر فضل حسین شاہ دا پوتر ایک کھڑا دا با جماعت نماز دا مغرب شاہ باروں مدینہ دے پڑھی سے ایسا لفظ پی آدھا تیرے بچے دعائیں کریں میرا بابا پڑھدا ہاں نانے دی مسجد جوات حسین کو کہیں نہیں پڑھا نیتی. بولو واہ واہ تو ستا یار آج کربلا بنی بیٹھے ہو یار تاری خوشامت ہی نہیں. نانے دی مسجد وات حسین تے پابندیاں لگ گئی ہیں. میں نوکر آج حاجی صاحب خان صاحب لالا تصور حسین دی گھار دی جماعت ہے بڑے قیمتی لفظ ہیں. یہ نہیں کہ ذاکر ساخت پڑے پوریان پڑے تے بندے رویں نہیں لفظاں پاوا روے سادے ہوئیں پہاڑ تو ودنی ہوئیں. میں کہنا دکھا لفظ ہے میرے بابے دی محنت میرا بابا پڑھدا حسین دی گھر دی جماعت ہے کرچا جنہ وسدہ جاگ تو سونا وسدہ حسین کو کہ جی بابا نوکرہ حسین کو کہ نمازی دی انتظار. بولو ہاں حسنین بھائی حسین کو کہیں نمازی دی انتظار نہیں کرنی پوندی. حسین دی گھار دی جماعت بقایا نمازی ٹر گئے بڑے موتی نہیں سنٹر حسین اے جی میں تو سونے لگ دے بیٹھے ہو زادار ہاتھ نبر حکم کر سنٹر حسین چگردوں ہاشمی ستارے مسجد دروازے تھے چاند ولید دے سپاہی ہیں جنہ پیغام لیتے اکبر دا بابا تے کو گورنر ولید دربار جی یاد کیتے کاپی ہے تو رہو کاپی ہے کتنی بدے اچھا ٹھیک کہیں یاد کیتے ہیں بچے سمجھیں بے شمارش گورنر مدینہ ولید بچے میں ہاتھ بدی کرنا ہسنا نہیں بیٹھے کرو میں پرکن گائے کنا لیتا ہسنا نہیں مجلس سنو گورنر ولید دربار جی یاد کیتے تے ہوئے آکھے حاکم اے لفظ توجہ نہ سنے حاکم شام دی طرفوں ایک خط ہے ان دے متعلق چند گلاں کرنی ہیں تے ولید بھی آدھائی جیرے ٹائم تین دربار چاونے تین کلہ آونے ہائے ہائے زندگی ہوگی خان صاحب کلہ تیرے نال بولو بھرادری دا بندہ نال ہاں کلہ ملنگ زندگی ہوگی یہ گالی چرا دے سارے توجہ کرو حسین فیل بدی جواب لیتا میرا پیغام نہیں بھائی کہہ کو ولید کو وہ کو کھائے بطول دا پودر پی آدھائی جڑا میں درباری چاسا میں بھی کلہ ہو سا سارے مجمع اتو ہائے کیتی ہے لالا اتو تیرے مجمع ہائے کیتی ہے حسین کیا آکھے میں بولو سارے وہ کو آکھ بطول دا پودر پی آدھائی نبی دا پودر پی آدھائی علی دا پودر پی آدھائی حسن دا بھرا پی آدھائی عباس دا ویر پی آدھائی میں کلہ ہسا میرے نال بھرادری دا بندہ نال کوئی نہ ہو سی میرے وطن دے بزرگ جوان ہون تو انی محبت امتحان گندہ سارے ہاشمی جوان جنہ حسین کہنا میں کلہ ہسا ہوں حسین کو چاچا ہاشمی جوان قاضی صاحب چگردو ویڑ گئن کوئی ہاتھ قدماتے کوئی ہاتھ کوئی سر چکیں دے اکبر دا بابا تجا دشمن کمین ہے ولید
ایندے نالو وڈا تیرا دشمن کمین ہے جیدہ نا یزید ہے سمجھ آندی پئی ہے نا جیڑا شام اچ بیٹھے شام وہ تو مدینے چ دکھاونا چاہتے حسین اتنا کمزور ہے حسین دے نال برادری دا بندہ نال بولو کوئی نہیں ٹردا توجہ کر گھر تک دعا کر سے تینا امام مسکرا کے فرمیندے گھبراؤ نہیں سیدہ دے کمزور میں نہ کمزور میرا دشمن ہے کمزور میرا دشمن ہے حسین دے میں تو کو نہیں آکھا جو تیرے نال برادری دا بندہ نال نہ ہوئے میں تو نہیں آکھا جو تیرے نال امام آکے کوئی سپہیاں کو جو کو کہے تیرے نال فوج نہ ہوئے ہاں سارے چپ کر گئے یہ میں تسوں چپ بیٹھے ہو یہ توجہ دا ثبوت قاضی صاحب تو کن کی آخری عزادار تک جھولی بدھا تیری محبت امتحان کنا سارے بولو سارے ہاشمی جوان چپ حاجی صاحب دعا کرے سے دھیاں دے پردے ہونی خان صاحبی نہ چکو او حاج کو ہاشمیاں دا چند سڑے دے نیوے جان دے چپ کر کے جڑے بیٹھے ہو جدے اللہ ملیں دے ہو جناب عباس سارے ہاشمیاں جوان تو دے کے فرمائیں دے گھبراؤ نہیں تسا سارے نال جلو تو ہی گل لے میں کلا بنیا بولو تسا ساری فوج کٹھی ہو وہ تے میں کلا پچھلے تو کو سمجھا دی پئیے میں کلا بنیا اے جنو ڈی ابھر دے تے وات جن تے ڈی یار بولا کر چنگی گلتے جناب عباس فرمائے دے مشرق مغرب شمال جنوب دیاں فوجاں کٹھیاں تھی ونجن میں کلا ہوا دنیا کٹھی تھی ونجے ہکو احسان لاؤ اکبر دے بابے دی منت کر چھوڑو کہ میں کو روکے نہ ام البنین جائیں ماوا ہوئیں تا پوتر عباس جائیں جولی ودا مہر مکان علی نوکران آج ترائے کل چارے 6-7 دیاں دا مہمان زینب دویر آندے سال زندگی کال دی نہیں پتہ نہیں میں نہ ہوا میری آخری مجلس ہوئے یا کہیں ازادار دی آخری مجلس ہوئے بولو عباس چاچا کیا کھائے بھول گئے ہو سردار کو آکھو اکبر دے بابے کو آکھو کہ میں کو ہکا گل آکھے عباس وانج لڑ میری تلوار ہوں لے رکسی جڑا زمین تے حسین دا دشمن کوئی نہ ہو سی حسین دے عباس تے سنا نہیں ولید آقا نہیں تے کلام نے جڑے عباس دے نوکر بیٹھے ہو ہاتھ بان کیا دے مولا میں سنئی ہے مولا میں سمجھئی ہے جھولی ودا آدھے مولا ہوں اے آکھے نا تیرے نال برادری دا بندہ نال کوئی نہ ہوئے آدھے مولا ہوں اے تو نہیں آکھا جو تیرے نال نوکری نہ ہوئے نوکرہ آدھے مولا تو ویسے دربارچ تو باسے کرسی تے میں باسے مٹی تے تیری نالین چاہ کے رکھسا میں سر تے کوئی بیعزہ کروں تو تیاری بکا گئے ہوئے نا تو میں کھڑا کے مسجد جاؤں ایڈی محنتی بہلا لیتی انہوں تاریخ کٹھی کی تھی اگر وہ مخلص ذاکر ہیں جیڑا مخلص ازادار ہے ان دی نسلہ ازاداری راسی جیڑا مخلص بانی ہے قیامت تک کو بانی راسی جیڑا اتھوں جن ذکر محبت نال اتھوں کیتا ہے ان دی نسلہ میں کو نکاح کو بے ذاکر دا ایک پوتر اوکھا ذاکر بن دے ایسا 5 برا ذاکر ہے تو دعاواں دا نتیجہ ہے یا انہاں دی محبت جنہ محبت نال ذاکری کیتی ہے میڈا پیوک تو ککڑیاں تی انڈا نال جو پیار کردہ تا ایسا 5-6 برا ذاکر ہیں این واسطے بھیڑ بھرا کہیں دا قرضہ نہیں رکھ دے جائیں ذاکر لاکھ روپیہ کی دے پانی آکے گھن لاکھ نہ گھن تو 1.5 گھن حسین دی جتی دا صدقہ تو 2 لاکھ گھن مگر مدینی علیہ سیدان دا فرق دیکھ اور جڑا 2 لاکھ گھن دے آن دے سال پندہ بدہ ہوتا ہے پانی دگنا ہوتا ہے اے بہوڑا کر لجپال کر بالکل میں حقیقت کھڑا دا ہاں حسین دا صدقہ ہے حسین دے عباس اتہ حسین دی اکھا وسیعن تے سنا نہیں بھول گئے ہو ہوں آکے بھیران نال رشتہ دار آدھے مولا میں تو تیرے نوکر ہاں حسین دے عباس تو ہی علی دا پتریں
میں بھی علی دا پترا ہاتھ بن کے آدھے مولا بڑا فرق ہے حسین دا کیڑا فرق ہے آدھے مولا تو بطول دا پترے میں تری دئی دا پترا حسین دے عباس بھرا بن کے نہیں امام بن کے آڈر پی رہا تین نال بولو تین دربار نہیں جنہوں اللہ پسندہ دے پہنچے چھوڑ دی ماں میں تو دی محبت ہی پیا پڑھتا میں تو کوئی محرم سنا میں یادگار ہاں نوکر ہاں چاچا حسین دے عباس تا نہیں جنہوں عباس امام نہیں کون صاحب بھائی تصور عباس امام نہیں قوم شیعہ کتنی انصاف پسند ہے قوم شیعہ عباس کو امام نہیں مننا مگر عباس امام نہیں میرے دیکھیں امام نہیں مگر کروڑا اربا خربا تم مجتہد کٹھے کر عباس دا ہگوال نہیں بندا عقیدہ بولے سی بولو یار بن دے تو میں امام دی عظمت شان جان دے قاضی صاحب جان دے میں جان دا تسا جان دے ہو امام دی عظمت شان سے نہیں چینا ایمیں تے جدہ عباس کو حسین کہتا ہے نہیں مجھنا جگر پھٹ گئے اللہ جانے میں کو نال لیندہ کیوں نہیں اپنے کمرے چاہے فضل دی ماں میرا فضل کن گے کوئی قالین نہیں زوار صاحب خان صاحب کوئی قالین کوئی بستر نہیں جناب عباس مٹی تے ستا پیئے میرے لکھا چھوٹی اولاد لے 5 سال دا فضل سینے تے سمجھ پہ جتنا چچا فطرتی بات ہے جدہ لوگ پریشانی غم ہوئے نا چھوٹے بالاں کوئی بزرگ یہ سینے تے سمجھ دے نہیں ہوئے نا وہ لوگ وہ پریشانی وہ بوجھ وہ غم وہ ہٹ ونجے اور میرے وطن دے بزرگ جوان عباس جتنا فضل نال زیادہ پیار کریں دے اتنا اکھی چو پانی زیادہ بستا ہے اللہ جانے اکبر دا بابا میں کو کیوں نہیں نیندہ ہون میں لاب چھوڑیں دا پیاں ختم میرا بابا پڑھ دا تصور بھئی انہوں عجیب انداز نال سارے میں ڈوڑے 100 تک گھر تک رسو اپنے کمرے چوں تیڑا امام بہر نکلے تے ہائے نہیں کی تھی ترائے ہستیاں تو سمجھ گواہی دیتی ہے آوانے لے وقت تو ترائے پڑھے لکھے حضرات اللہ نبی امام ہون جڑے چپ کر کے بیٹھے ہو میں کہ عجیب انداز کیڑا انداز ہے کہیں ویلے حسن دے دروازے تو دیتا ہے کہیں ویلے عباس دے دروازے تو دیتا ہے کہیں ویلے آن دے دروازے دو کہیں ویلے محمد انفیہ دے دروازے دو ہے جو نبی کی تھی رومن واسطے جو آیا بیٹھے ہیں امام کو پتہ نہیں آج میں چپ کر کے جندرے مار کے میں ٹر ویسا حسین خود فرمائے بھئی تصور تو میری گواہی دے سے اکبر دا بابا دے جیڑا میری بہنہ تے دھیاں دی تیاری تے نہیں روندہ حسین دے اور میری 13 ضربہ کو نروے اور میری اکبر دی پرچھی کو نروے تیاری تے رنا کر زیادہ رنا کر کہ جو دکھان دی ابتدا یہ تیاری تو تھئی ہے نا کربلا یا جنگل دے سفر جتنے لکھنی دے بعد دن اون بھین ڈٹھائے جری بھین بھیرا دے چہرے دی عاشقی ڈٹھائے کلا پیا ویندہ ہے ڈٹھائے جری بھین چاچا صحیح بھیرا دے چہرہ تو سمجھ میں دیا یہ ہون خیر ہے ہون نہیں ایمی ہے جی میں چھک دو پانی آندھے آکے دامن نپیس کہندا بولو حسین دا دامن کہندا نپیس چھوٹے بچے تُسے بولے سو کہندا دامن نپے تو حسین دا تو کو لفظ نہیں آندا لفظ حسین کہن نپے ملکہ شامالی حسین اے دامن نپیس اچھا ایک گال میں سمجھا کہ میں تو بچے سمجھیں لالا فطرتی بات ہے حاجی صاحب جدہ کوئی کہیں دا دامن نپے بندہ دے دا اسے پاسے اے میں قاضی صاحب دا دامن نپا تو میں انتے دیکھ سا اے تھا ہی میں لالے دا دامن ملک دا دامن این چٹے کپڑا لے دا دامن نپا میں انتے دیکھ سا میں آدھے بچے سمجھیں تے سمجھ کے رومن کتھا مجرو سے زوار صاحب دری سین دا کوئی عجیب انداز ہے دامن حسین دا نپی کھڑی ہے دید عباس دے دروازے دے نوکرہ توڑ تک قلادار روندے بین قاضی دیکھ توڑ تک قلادار اے ہوں دی مجلے دا لطف توڑ تک رومن ہاں ٹھر دے نوکرہ دامن حسین دا دید کہیں ڈٹھے منظر فضل دی ماں ڈٹھے بھیرا ویندے بھین ونجانی دین دی
سوچ سمجھ کے دساں اپنے کمرے چاہیے قیامت دا منظر ہن لب چھوڑے نہ پیا میرے دیکھیں ڈٹھس سینے تے فضل کو سمائی پہ اکھاں وسدیاں پہ جوانی نصیب ہوئی تیری سین مناسب نہیں سمجھا جو میں کو بے آرام کراں چھوٹے بچے تیری سین مٹی تے بہ کے کہیں فضل دی ماں اچانک فضل دی دید پئی ہے توڑے سے دے لفظ ڈٹھس ماں کو روندا وقت سوچس جو پیو کو دساں زمین دو ڈٹھس تا بابا ہی روندا پہ پیو دی داڑھی چمکیا دے بابا میڈیاں رگاں چلی تا خون کوئی نہیں ہائے کر چا کتھا منج رو سے آدھے بابا خیرے تو ہی روندے بابا میری ماں ہی رون دیئے جناب عباس فرمیندے فضل دی ماں میری زندگی میرے جینے تے کو کہیں روئے لفظ چنگے لگ دے پہن تا پڑھا نہیں تا میری منت نہیں جو میں سارا تک سنا مات پسند آن دے پہن فضل دی ماں میری زندگی میرے جینے کہیں روئے میری امامہ بہنہ پردے دے اندر رشتہ پردے سلامت ہونے میری گواہی دے سین زوار صاحب پوتر جتنا دکھ دے بھی ماں کو ماں پوتر کو پتوا نہیں کرتی مگر ہی ماں دا عقیدہ دیکھ جناب عباس فرمیندے میری زندگی میرے جینے تے کو کہیں روئے ایجا سا بھر کیا دی یہ پوتر فضل مار ونجی تے کو پوتر نال پیار یاد بہر تا دیکھ زمانہ برباد بھی اتھیں دے بھیرا کی نہیں ویندے بولو بولو بھین ونجان دامن بھیراد نہ پی کھڑیے دین تیرے دروازے تے لئی کھڑیے اور سیالن دی وستی آلے یا دور دور تو آزادار عباس کو پتہ لگ گئے چاچا میری زامین آ گئی ہے میری زامین اتنی جلدی نہ اٹھے جناب عباس فضل زمین تے جھڑے اے پہلا جرنیل علی دا بچڑا جڑی فوج سڑڑی ہویا نا اچھی واد نال نہیں ابالا قدم عباس زمین تے رکھیا دیوارہ حل ونجے نا 60 ہجری 28 رجب نبی تے علی دا ویڑا عباس ابالا قدم رکھے جت جت ہاشمی جوان ودے ہیں ایویں ہیں جی میں جھک دو پانی آندے ہن سارے ہائے کرو تو میں لفظ پڑھا مگر تری سین ملکہ شام کہیں ہاشمی جوان دی تلوار دی چاچا چمک دے کے خوش نہیں تھئی جڑے عباس دے نوکر بیٹھے ہائے کر چھوڑیں جیرے تیم عباس دے چہرے تے دید پہ اس دامن چھوڑ کے آدھیے ہون لگا وان بولو ہون نوکران ہون لگا وان بی بی آدھی عباس وسے نہیں ایک لفظ بہت قیمتی نہیں جو میں پڑھی بن جاتا تو چوپ کر کے سنیں بہت قیمتی لفظ ہیں بی بی آدھی عباس سار چکا کے جی سین بی بی آدھی ہوں درباری جو میں دے پہے ہو ہی درباری جو میری ماں 4 گھنٹہ دے بعد ولی میں سکی دھی نہیں سنجاتا بی بی آدھی سار کل گھین کے پیرہ تک دیکھ بے داغ دیں دی پہیاں ہوں بندے زید کر باویں جا گرمی میں نامیں تو میلے واسطے ہوا گرمی ہے تصور پہی توجہ نہ کریں نصیب لفظ نہیں پہاڑی مسائب دا بی بی آدھی عباس سار کل گھن کے پیرہ تک دیکھ بے داغ دیں دی پہیاں تو کو لفظ نہیں آندہ بے داغ گھنسا عباس دوئے ات قدمہ درہ کیا دے وعدہ کر ہر میدانی چیویں زمانت دے سے نوکرہ ہر میدانی حسین بولے آلیہ بھین ساکو ٹیم زیادہ لگ بنجے تو تھک نہ پوسیں یار ہے تا کرچا کئی بے تحاشر ہوندے پہن کئی بڑھ بڑھ ہوندے پہن جڑے چپ بیٹھے ہو نوکرہ حسین دے آلیہ بھین ساکو ٹیم دربار زیادہ لگ بنجے تو تھک نہ پوسیں بھیرا دی داڑی چمکیا دیئے تیری والی تیاری تو پتہ لگ گئے میں نے کھڑان دی موسم آ گئی ہے زندگی ابھی جوان تو کالی پہ تحاشر ہوندہ رہی ہیں تو ہیک لفظی زمین تے نہیں بنیا دیتا جھولی بدا بی بی آدھی جتنے تک نول سو تیری حیاتی ہوئے گرمی بھونگا جتنے تک نول سو میں ایک بندہ بولے سارا مجمع چوپے حالانکہ ہی کے گالی چو مسائب زیادہ ہے لالا ہی کی گالی مسائب زیادہ ہے اور جڑے چپ کر کے بیٹھے ہو تیری سائلہ کہ کال نہیں سال نہیں
50 سال نہیں قیامت تک نول سو میں قدم میں نہیں چاہنا جتنے تک نول سو حسین آدھے تھک نہ پوسیں با دربار پہنچ گئے ختم حسین وعدہ کیتا تو سا خوش وسو میری دھیاں بھینی دا اپنا نصیب حسین ہیک دین دی مولت منگی زوار صاحب آجی صاحب ہیک دین دی منت کریں دارے ولید آدھے کل دی مولت کیوں منگ دیں جڑے بڑھڑے بیٹھی ہو جنہ پتروں کو سیرے پاونن علی اکبر دی جتی دا صدقہ پتروں کو سیرہ پاو حسین ٹھڈا صاحب بار کیا دے مولت ہی واسطے منگ دا اکبر کو سیرہ پاواں چا ہائے ہائے اکبر دی بھیڑ زندگی ہو بھی جوان اکبر دی بھیڑ دی حسرت مٹ بنے نوکرہ ولید علی وطن آج چھوڑنا پوسی مغرب شاہ دی نماز مدینے دے باروں پڑھنی پوسی نوکرہ حسین وعدہ کیتا ہے تساں خوش وسو شیعہ سنی حضرات حسین سونی گل مکئی نا تساں وسو میڈیاں دھیاں دا انہاں دا اپنا نصیب انہاں دا اپنا مقدر شام تھی دی پئیے ہیں دیاں بینا کو تو اگر مجلس جگینہ دیں دا سلہ حسین دی ماں دیمنے واتی جلے چاچا مجلس مکسی پردہ داراں کو تاں کو سی جلوں چھوٹے چھوٹے بچے نالن قسمت اکبر دی بھین دی جدی عمر 7 سال ہے حسین آدھے وسو حسین وعدہ کر کے اٹھے چونڈا لے پاسو ایک بندہ بیٹھا جب بے وقت وضو شروع کیتا ہے پڑھا جا چھوڑنے ماں تاریخ ہے پڑھا جا اشارہ کیتا ہے اشارہ حسین کلے سار کلم کر آپ زندہ باد لعنت کرنی چاہیے کمینے تے زندہ باد زندگی ہوگی تصور بے پیادہ ایدی ماتے نبیان دے سردار لعنت کی تھی ایدہ نام جب بے وقت وضو شروع کیتا ہے ایدہ نام مروان اشارہ کیتا ہے حسین کلے پانی پیئے تھا میں جاڑ حسین کلے سار کلم کر رہے تے بسرے دیا جاگیرہ امام ہو دے تصور برا جیڑا دلن دے راز جان دا ہوئے امام ہی دے دیلہ لگل سنی ہے سمجھی ہی تیرا امام اٹھے پڑھائی دی وفا جیدی اللہ ملنے او عباس کو بہر کھڑا ہے اس نا بے میں نانے دی مسجدی وعدہ کیتا ہاں تو بہر کھڑ یاد ہے نا تے آقاس کو گال بڑی تو میں نعرے تکبیر بلند کرے سا تیری مردی دروازہ کھول تے بھامے دروازہ اڑا چھوڑ جلہ تیرے امام ہی دے تیلہ لگل تے اشارہ ٹھے امامت دی نگاہ نال ملنگ تیرے امام سجا ہاتھ او سیالن دی وستی آلے ہوں کیشے سندہ رہے سجا ہاتھ تیرے امام اکبر دے بابے کرسی تے رکھے نعرے تکبیر بلند کیتے اللہ جانے دروازہ کی میں کھل ہے اجی میں 20 منٹ دا مضمون چھوڑ گیا دروازہ 20 منٹ تیرا احساس اللہ جانے دروازہ بولو کی میں کھل ہے عباس ایمی آئے جی میں چھک دو پانی آندے تصور بیرا حاجی صاحب زوار صاحب میرے وطن دے بزرگ جوان کئی ذاکر مولوی پڑھ دے پہ آندے جو عباس اتنی جراتی چھا اتنے جذباتی چھا جو حسین کو 17 قدم پچھا ہٹنا پیا میرا باپ آدھا نہیں غلط ہے عباس دی وفا دے خلاف سنو دے بیٹھے ہو نا رومر دا نصیب دے انہا دی عظمت شان تبدیلی چھوے نا امام دی شان دے خلاف ہے بابا پڑھدا ہی کباس نہیں لکھا خان صاحب لکھا نہیں کروڑا اربا عباس ہوئیں امام دی ہی انگل دا دب نہیں چاہ سکتے یہ نا حقیقت بھی آتا یہ نہیں کہ جو میں اپنے روان واسطے میں نوز بلت امام دی عباس دی توہین کرا میری زبان کو جرت ہی نہ ہوئے بڑی مہربان بالکل بیش کروڑا سلام تو عقیدے کو تے حسین یہ اگلا لفظ رومن دے ڈات دے جد نہیں بھائی تصور حسین عباس کو چپ کراونا ہوئے ہاں ہکا گلا دا میں دو دیکھ میں کربلا دا غریبا ہے تا کر چاہوا تیرے قیمتی لفظ چپ کر کے بیٹھے ہیں نوکرہ جن تے دے دا آزادار کرلان دے پہ نوکرہ جوان ہکا گلا دا
عباس میرو دیکھ بولو میں کربلا دا غضنفر میرو دیکھیں دعا کریں ہاں میرو دیکھ میں کربلا دا حسین دے عباس چلو تصور بھی رہا اگلا بہت قیمتی تاریخی جملہ ایک بندہ دعا کرے کروڑا تو زیادہ ہے حسین دے عباس اتنا جنگ نہیں کرنی ہائے حسین دے عباس نوکرہ اگر ای دربار اچھ جنگ کرنی ہوئے ساڑی ماں 4 گھنٹے کھڑے تو تے میں کوئی باب علی تو وڈے بہادر نے نانے دی وسیعت تصور بھی رہا ایویں نا وسیعت عمل کرنا واجب اوجب ایویں نا اسا گناہگار ایک میں کو وسیعت کروں تو آپ کو بزرگ کرے میں کو کربلا دفن کرو پوری جائیداد وچے سے ان دا میت کربلا گن ویسے تے عام ہستی وسیعت نہیں کی تھی حسین پیادہ عباس ساڑھے نانے محمد ساڑھے باب علی کو نہ کہا یا علی میری دھی تے جتنے دکھ ہوئیں جنہ ہائے نہیں کی تھی نبی جاندہ نا جنہ مسلمانہ برتاؤ کرنا چپ جو بیٹھے ہیں نبی جاندہ نا جن دروازے تے میں 5 گھنٹے کھڑ ویندہ مسلمانہ آگ لاؤنی ہیں تو آپ کو سمجھ آن دی پہیے حسین دے عباس اتھا جنگ نہیں کرنی تو میں باب علی تو وڈے بہادر نے کوئی اپنی زمین خرید کرے سوں پہلا مجمع دعا کرے تا جملہ دے وانگ حسین دے عباس کوئی اپنی زمین خرید کرے سوں جڑے عباس دے نوکر بیٹھے ہو قدمہ دیات رکھیا دے وعدہ کر اتھا لڑن دی اجازت دے سیں حسین دے عباس جڑے جنگ کریں دے نو بھینی نال نہیں کھنویں دے لکھ واری صدقے حاجی صاحب زبار صاحب امام حجت خدا ہے نا لالا جی اگر اتھا وعدہ کریا تو اتھا پابند نہ کریا حسین دے نہیں جڑے جنگ کریں دے نو دھیاں نال کھنویں دے بولو یار حسین دے میں جنگ نہیں کرنی میں مشن کو بچاونے میں 1,24,000 نبی کو بچاونے حسین دے عباس وقت تھوڑے میں وعدہ کیتا ہے مغرب شاہ دی نماز بولو یار سارے بولو چاچا میں نو لکھیں مغرب شاہ دی نماز کیا کہتے دے امام مدینے دے زندگی ہوئی باروں پڑھنی ہے جڑے اجی چپ بیٹھے ہو حسین دے جلدی جول میری بھین تھاک پئیے میری بھین بولو کتنا ٹائم لگا ہے 3 گھنٹے سارے بولو پچھلے عزادار کتنا ٹائم لگا ہے سارے بولے سو تو میں اگلا لفظ پڑھ ساں کتنا ٹائم قاضی صاحب تو کن کے آخری عزادار تک مولا تک زیادہ رنگ لاوے وڈا ذاکر بناوی 3 گھنٹے لگن میں کو عباس دے علمت دی قسم ہون جڑا خان صاحب ہے نہ کرے میں کو شیعہ ہی نہ منیندہ چاچا 3 گھنٹے دے بعد پھرا ولن جیت کھڑا گیا اتھائی کھڑی ہے اتھائی کھڑی ہے لاڑی چمکیا دی حسین کیا بنی ہے حسین دے وعدہ کر آیا میں وطن چھڑیں دا بی بی آدھی کین ونجنے نوکرہ سیادہ دے عراق بی بی آدھی کلہ نہیں پوتر پتریجے بھانجے نانے دے صحابی بی بی آدھی جڑی گل میں پوچھ دیا میں کو لس چھڑے مردنے سے یا مستورہ حسین دے آلیہ بھین میں نوکرہ تیریاں بھر جائیاں نال بولو تیریاں بھتریجیاں نال تیریاں بھانجیاں نال بہت تھکا بیٹھے لاڑی چمکیا دی حسین کیا معامل اچ میری جھا کوئی نہیں سیادہ دے نہیں بین دین واسطے وطن پیا چھڑے نہ تیری واسطے میری جھا ہے اکھیچ کتھا جائے امام دی اکھیچ مگر حسین دے دین واسطے وطن پیا چھڑے نہ جتنے دن تے کو چاچے جایا اجازت نہ دے میں تے کو ہی قدم نہ ٹور سکدا لاڑی چمکیا دی حسین انصاف کر لاؤں ڈکھے لفظ آگن میں روڑی کھائی چھولی بدائے اتھائی وین پیا کردہ بی بی آدھی حسین اگر میں کو وارث اجازت دے تاں تنے سے حسین دے ہاں بین لاڑی چمکیا دی حسین تو انصاف کر
तू 3 घंटे नाए वल्ला मैं खड़ी रही हाँ हुण मैं इजाजत गिनण पई वेंदी हाँ बीबी आदि जितने तई न वल्ला इथा ही खड़ा रहे जिंदगी भी जवानी ना बालक रोंदा देख यार इन्हें छोटे बच्चा को प्यू मां को नसीब होवे जितने तक न वल्ला नौ करा तड़ी सैन आई अपने वाजिद कमरे च जनाब अब्दुल्ला तारीख खड़ा पड़दा जनाब अब्दुल्ला बिस्तर बीमारी ते सुते पैन अखी नोटी पे बोलो मुट्ठी कुटी पे हौले हौले आदि बैठी है मेरा अल्लाह मेरा मालिक मेरा प्यारा मालिक ए जागदा नहीं ते हुसैन थक पोसी मेरी मां चकियां पी पी पलेंदी रही है कोई सवाब बने हाँ तोरी सैन दी दुआ कबूल थई डूवे धियां आईन हाँ मेरी मां चकियां पी पी पलेंदी रही मेरा अल्लाह कोई सवाब बनावे हाँ डूए थियां आईयां डिठा ने मां मिट्टी ते बह के किस्मत को रोंदी बैठी है मां को नहीं ने रोका न रो या मातम न कर सीधा पीऊ तो कोल आईयन धियां आले फल के सीने ते झणियन दाढ़ी चुमकिया दिन बाबा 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 अरब दा वड्या अमीर है मगर घाट साड़ी मां आई नहीं अल्लाह जाने कितनी देर हो गई है वैन सुनावा बुजुर्गो जेडे बुढ़ड़े बैठे हो फजल हुसैन शाह दी मेहनत सुनावा जेडी जनाब अब्दुल्ला गल की सुनावा है इजाजत सैयद अल तस्बीह कमल गादी क्यों खाकी होते मातम करना जी नौकरा राना में तू अब्बास दे जींदे क्यों नहीं रहे मातम करना तेरे मजा बिच मातम चाहिए जी अरे मातम करो सैयद अले तस्बीह कमल गादी क्यों खाकी होते मिट्टी पे क्यों बैठी है अरे मातम करो राना जीने क्यों नहीं रहे जी बाबा मान पड़ा सारा का हुक्म है सैयद तस्बीह कमल गादी क्यों खाती होते हुण मातम करना रोवण ना भी तस्वीर प्यारा नगार राना तू अब्बास दे जींदे क्यों नहीं रहे इन्हें को रोंदा देख बालक सदके वो अदाकार शामिल थी वन दुकाने जी बाबा सैयद अले तस्बीह कमल गादी क्यों खाकी होते मातम करना नौकरा राना में तू अब्बास दे जींदे क्यों नहीं रहे वल वल अपनिया हाय धिया दिया ते तू चोटिया चुम रही नौकरा तू कमार करो मैं तू आओ
رسایا نواری میں اگلا بہن پڑھا حاجی صاحب وانی مجلس حاجی صاحب چھولی بتا چھولی تیری سین کو ملنگ موقع مل ہے وارث نال بولن دا مالی چادر لا کے گالج پاتی کھڑی ہے تئی میں ماتم کی جیسے تے رو کے آدھی ہے میں کو دیوی جا ماتم کر او چاچے جایا تے تیرا نہ کر اکلا جی نوکرہ نوکرہ انہیں لاوے تے او میرے پہ کے گھر دا تھی ونجنے پاک میں روزہ دروازہ کو جی انہیں لاوے تے گھر بھگا انہیں لازے تے وہ کے گھر دا تھی ونجنا بند یا بین کرنا چھوڑا بولو مضمون نہیں مکدا سیدہ دے چاچے جائی میں بیمار رہا میریاں دھیاں چھوٹیاں میرا علاج کون کرے سی میری منجی دھوپ تے جا کے چھات کون رکسی تیری سائن ماتم کیتا ہے بی بی آدھی تے کو چھوڑ بیمار او نہ میں ویندی میری اصلونا یہ ماتم کرنا میں دھی خاتو نہ قیامت دی میں کو ساتھ معلوم شری کرا میں سارے ماتم کرائے بی بی آجے ساکو وسدانے ساکو وسدانے ماتم کر ساکو وسدانے ساکو وسدانے کہ چاچے جایا تھی امت گئی بادمی میں سنگات بھرا یہ لوگ سنے چھوڑ نہ سکتی میں گما دیا یاد وسے جی تو میں گما دیا کلا نو جان دے